بسم اللہ الرحمن الرحیم کنتم خیر امت اخرجت للناس۔ اللہ نے فرمایا امت خیر والی امت ہے، اعلی امت ہے تے بہترین امت ہے۔ مزاج کی تمہیں سمجھ آ گئی ہونی تو ہن تساں بولنا ہے، اے امت خیر والی امت ہے، اعلی امت ہے تے بہترین امت ہے۔ اخرجت للناس، اللہ اندہ اس امت کو چن کے میں ظاہر کیتا ہے، عزت وچ، عظمت وچ، مقام وچ، بلندیاں وچ، درجات وچ، شاناں وچ، فضیلتاں وچ۔ دو باتاں نے، کنتم خیر امہ، اے امت خیر والی امت ہے، اخرجت للناس، ان چن کے ظاہر کیتا ہے۔ حضرات 1,24,000 نبی رسول پیغمبر روئے زمین تے تشریف لے آئے، اللہ تعالی نے کسے نبی دی امت کو بہترین امت دا لقب عطا نہیں کیتا۔ ایک خاصہ ہے امت مصطفیٰ دا، اللہ نے اس امت نو ایمان دی سند بھی عطا فرمائی تے بہترین امت دا لقب بھی عطا کیا۔ محرت کی تھی یا اللہ 1,24,000 کو پیش انبیاء رسول پیغمبر آئے، انہاں دیاں قوماں آئیاں، اللہ کسی نبی دی امت نو انج دی شان تے فضیلت تے مقام تے بلندی تے درجات عطا نہیں کیتے تے ساڈا دے حساب و کتاب بھی نہیں ہویا، سانو پہلے ہی ایمان دی سمجھ بھی عطا کیتی یا بہترین امت دا لقب بھی عطا کیتا ہی۔ یا اللہ دی حکمت کی، حالانکہ پہلیوں قوماں ناپ تول دے اندر وعدہ گھاٹا کر دیا سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ پہلی امتاں چغل خور سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ پہلی امتاں غیبتاں کر دیا سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ پہلیاں قوماں قتل و غارت تے فساد کر دیا سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ پہلی امتاں شراب پیندیاں سن، اللہ ادو شراب باضابطہ طور تے حرام نہیں سی، اج قرآن بار بار آندا ہے اے بندہ مومن شراب حرام حرام حرام۔ اللہ کئی مسلمان پھر بھی شراب پیتی جا رہے ہیں۔ پہلی امتوں نے یہو جی شان تے فضیلت تے مقام تے بلندی تے درجات عطا نہیں کیتے، ساڈا دے حساب و کتاب بھی نہیں ہویا تے سانو پہلے ہی ایمان دی سند عطا فرمائی۔ اللہ دی وجہ کی ہے؟ اللہ فرماندا ہے سوال کرنے والے سن، جی مولا اللہ دا نا تے پہلے نبی مقصود سن، نہ نبی امتہ مقصود سن، اے نبی بھی مقصود ہے، اے دی امت بھی مقصود ہے۔ میں امت دے گناہ وال نہیں دیکھیا کہ صبح دوپہر شام رات کیڑا کیڑا عمل پہ کر دینے، انہاں دے قدم وال نہیں دیکھے۔ یا اللہ کی دیکھیے؟ فرمایا نہ تے پہلے نبی مقصود سن، نہ نبی امتہ مقصود سن، اے نبی بھی مقصود ہے، اے دی امت بھی مقصود ہے۔ میں امت دے گناہاں ول ویکھاں یا اپنے یار دے چرانے ول ویکھاں؟ اللہ فرماندا اپنے محبوب کا صدقہ، میرا حبیب پیدا ہوا تے تا امت دا ذکر، نبی دا بچپن گزریا تے تا امت دا ذکر، لڑک پن شباب گزریا تے تا امت دا ذکر، نبی نے نبوت دا اعلان کیتا تے تا امت دا ذکر، معراج تے چلے تے امت دا ذکر، سواری تے بیٹھے تے امت دا ذکر، سواری تے اترے تے امت دا ذکر، لا مکان دیاں بلندیاں تے گئے تو امت دا ذکر، اغوش رحمت ڈیرا لگایا تو امت دا ذکر، نبی معراج تو واپس آئے تو امت دی خاطر، راتاں جاگ جاگ کے لمبے سجدے، لمبے رکوع، لمبے قیام، کدی خاطر؟ امت دی خاطر۔ رب کریم نے فرمایا محبوبہ ہر وقت امت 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 کردا رہنا ہے، محبوبہ انہاں بھی امت دا غم نہ کریا کر، اساں تیری امت نو تمام امتاں دا سردار بنایا ہے، سونیا جی نے تینوں کل نبیاں دا سردار بنایا ہے۔ اے امت شانہ والی امت، افضل امت دی اعلی امت۔ محققین نے تے بحث کر دیا انہاں کہ امت خیر والی کیوں نہ ہوندی؟ جس امت دے اندر ایسیاں ہستیاں جنہ دے نام پکارے جان تے بندے دا من صاف ہو جاتا ہے، یعنی کون؟ شیر خدا
مشکل کشا، تاجدار حل عطا، اسد اللہ، ید اللہ، کون؟ حضرت مولا علی۔ اونچی بولو حضرت مولا نہیں۔ اے گوڑے تھلے کرو دوزانو محفل پہ جدو بیٹھو، حضور دی محفل چ ادب نال بیٹھو۔ سادات بیٹھے نے، اسی تے انہاں دے غلام ہاں، انہاں دے اگے ساری عمر اسی سر چکن جوگے نہیں۔ انہاں دے انے احسان نے ساڈے تے، انے احسان نے۔ ساڈیاں بلادریاں جنیاں مرضی وڈیاں ہو جان، لیکن اسی سیداں دیاں جتیاں تو تھلے تھلے ہاں۔ تے تسی جس عقیدت محبت نال آئے ہو، اس محبت نو اللہ ہمیشہ سلامت رکھے۔ تے تھوڑا جا گوڈے بھی نیچے کرو، دوزانو اک بیٹھو یا چونگڑی لگا لو، تے مولا علی دا نام لینا ہے، ہاتھ ایتھے ہوئے، سینہ چوڑا ہوئے، تے وچ مولا علی دا نام ہوئے، تے نا او لوے جڑا اندروں باہروں مولا علی دا مرید ہے، جڑا اندروں باہروں۔ حضرت سیدنا صدیق اکبر تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے اہمی تے آگے مبارک نہیں نہ دیتی، یا علی تانوں مبارک ہوئے، مینوں پاک رسول نے فرمایا ہے جنت دیاں ٹکٹاں علی نے دینیاں نے۔ تو جناب علی پاک آندے نے صدیق تینوں بھی مبارک ہوئے، مینوں پاک رسول فرمایا ہے ٹکٹ انہوں دینی ہے جدے دل وچ صدیق دی محبت ہوئے۔ تے ہن جن ٹکٹ لینی ہے نعرہ بھی تو نہیں مارنا ہے۔ کون جناب شیر خدا حضرت مولا، حضرت مولا۔ جڑا بندہ حضرت تک مولا علی دا نام نہیں نہ لے سکیا، وہ اپنے گریبان چ ویکھے میرے کولوں کیڑی ایسی غلطی ہو گئی ہے کہ اللہ نے میرے کولوں مولا علی دا نعرہ بھی چھین لیا ہے، تے مینوں توفیق نہیں دیتی کہ میں پاک علی دا نام ہی لے سکاں۔ کون جناب مولا، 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 مولا حضرت خاتون جنت سلام اللہ علیہ، حضرت مولا حسن مجتبی، حضرت مولا حسین، اے او لوگ نے جڑے مقصود کائنات۔ اگے اللہ فرما رہا اخرجت للناس، اس امت کو چن کے ظاہر کیتا کل امتاں وچ۔ یا اللہ تیرا قاعدہ کلیت قانون ہے، پہلے آدم آئے، پھر آپ دی قوم آئی، نوح آئے، پھر آپ دی قوم آئی، شیس آئے، پھر آپ دی قوم آئی، ابراہیم، اسماعیل، موسیٰ، عیسیٰ آئے، پھر آپ دی قوم آئی۔ یا اللہ ساڈے نبی سب تو بعد میں چاہے نے، یہ امت بھی سب تو بعد میں چاہیے۔ تو پیا فرمانا اخرجت للناس، اس امت دا تذکرہ کل امتاں وچ میں بیان کر دیتے۔ یا اللہ کس طرح؟ اللہ فرماندا ہے سوال کرنے والے سن، جی مولا اللہ اندہ میں کتاب داؤد تے نازل کر رہا سا، ذکر وچ حبیب تے حبیب دی امت دا بیان کر رہا سا۔ اللہ اندہ کتاب موسیٰ تے عیسیٰ تے نازل کرنا سا، ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا بیان کرنا سا۔ حضرات گرامی توجہ چاہنا، رب العالمین حکم الحاکمین علیم بذات الصدور نے فرمایا میری بارگاہ جی عیسیٰ علیہ السلام ہاتھ چک چک کے دعا پہ کر دینے، اے مولا امت محمدیہ نو بڑیاں شانہ عطا کرنیاں نی، امت محمدیہ نو بڑا مقام تے فضیلت عطا کرنیاں، اے مولا کدی کرم فرمائے نا میں عیسیٰ نو بھی آخر الزمان نبی محمد مصطفیٰ دا غلام بنا۔ اللہ نے عیسیٰ علیہ السلام دی دعا قبول فرما کے زندہ آسمانہ تے اٹھا لیا۔ قرب قیامت عیسیٰ علیہ السلام زمین تے آن گے، بڑے فقر نہ سینہ تان کے کہن گے او کائنات مسلمانوں، عیسیٰ ابن مریم اللہ کتاب عطا کی تھی، او دی مہربانی اللہ شان عطا کی دیا، او دی مہربانی اللہ منصب نبوت عطا فرمایا، او دی مہربانی پر نہ لطف نبوت دے ہوندیاں نہیں آیا جنہ مزہ اج مصطفیٰ دی غلامی وچ آ رہا ہے۔ اللہ دا نبی جناب عیسیٰ علیہ السلام کہن گے انہا لطف نبوت ہوندیاں نہیں جنہ لطف اج مصطفیٰ دی غلامی وچ آ رہے ہیں۔
اوے سانو تو منگنا نہیں پیا، راہ چ کھلونا نہیں پیا، راتاں نو جاگنا نہیں پیا، اڈیکنا نہیں پیا، دنیا تے آئے ہاں ترالی مسجد چو حافظ صاحب، قاری صاحب، مولوی صاحب، پیر صاحب نات خان دی گل نہیں کردا کہ لوگ غصہ نہ کر جائے۔ قیامت دی نشانیاں چ ایک نشانی ہے، جب میں حدیث وچوں نہ بخاواں تے میری گردن لا دیا جائے۔ حضور نے فرمایا قرب قیامت ایسا ویلا آئے گا دینداراں نو پیچھے کیتا جائے گا، جنہاں نو ستنجے دے مسئلے دا بھی نہیں پتا انہاں نو اگے کیتا جائے گا۔ ایک کھڑا کر کے تے مینوں دسو کہ استنجا کس طرح کرنا ہے تے کینج کرنا ہے، ایک نو بھی نہیں پتا ہونا۔ ادھر تے باس کراں پھر سارے کہنا چشتی ساڈے نال کی کیتا ہے، میں گلاں سچیاں کرنا۔ حضرات گرامی ذرا توجہ چاہنا، اللہ اکبر کبیرہ۔ دنیا والیوں عیسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا کی تھی، قرب قیامت زمین تے آن گے بڑے فخر نہ سینہ تان کے کہن گے عیسیٰ ابن مریم انہاں لطف کتاب تے ہوندیاں نہیں آیا، منصب نبوت نہیں آیا، جنہ مزاج مصطفیٰ دی غلامی چایا ہے۔ کائنات والیوں اگر اس مقام تے امام جعفر صادق دی میں گل کراں تے امام جعفر صادق نے ایدے تے گفتگو کر دیا فرمایا جناب عیسیٰ کہن گے اج ناز پیا کرنا وا میں مولا علی دے اج آقا دا مرید بن کے آیا، میں مولا حسن حسین دے نانے دا مرید بن گیا ہے۔ تو حضرات گرامی ذرا توجہ چاہنا وا، اللہ اکبر کبیرہ۔ سانو تے منگنا نہیں پیا، راواں چ کھلونا نہیں پیا، راتاں نو جاگنا نہیں پیا، راواں چ انتظار نہیں کرنی پئی۔ مسجد حافظ صاحب، قاری صاحب، پیر صاحب آ گئے، ساڈے ال بچہ کھویا ہے، ایدے کان وچ اذان آکھو اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا اشہد ان محمد رسول اللہ۔ کان وچ حضور دی غلامی دا نام ہے، توجہ میرا رکھو، ادھر دیکھو، اب بچیا ادھر تک میرے ایڈا تو استقبالی حضرات توجہ میں میرے والے، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دے سی سارے غلام امتی بن گئے۔ اج تو سونا آیا نا آہا ہا ہا، تے میں اگر یہ تے بحث کراں گفتگو کراں بڑا طویل موضوع ہونا ہے۔ سیتے دنیا تے آئے تے کان وچ مصطفیٰ دی غلامی دا نام آ گیا ہے، اللہ تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور اللہ نبی جن علیہ السلام نے اس دین دی آبیاری واسطے اور لوکاں نو اندھیرے چو کٹ کے روشنی چ داخل کرن واسطے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جتنی محنت کی تھی، مشقت کی تھی، سرکار نے ہر پریشانی دا ڈٹ کے سامنا بھی کیتا، ہر تکلیف دا سامنا بھی کیتا، تاکہ لوگ جڑے نے خدا دی توحید دے بھی گرویدہ ہو جان تے محمد دی رسالت بھی گرویدہ ہو جان۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے دنیا والیوں میری آقا لجپال نبی دے غلاموں سنو ذرا، میرے نبی مسجد نبی دے اندر تشریف فرمانے کہ میرے نبی خطاب فرما رہے ہیں کہ میرے کریم نبی نے فرمایا اے صحابہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑی عزیز تے بڑے محبوب ہون گے۔ اوے دنیا والیو جدوں میرے کریم نبی نے خطاب فرمایا صحابہ باہر نکلے، چمگوئیاں شروع ہو گئیاں، او یارو
اج نبی کریم نے جڑا خطاب کیتا ہے حضور نے فرمایا جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے، حالانکہ انہاں نبی کریم دا حسن و جمال بھی نہیں ویکھیا ہونا، حضور دا ظاہری کردار بھی نہیں ویکھیا ہونا، نبی پاک دے معجزات و کمالات بھی انہاں نے نہیں ویکھے ہونے۔ میرے کریم نبی دا غلام کہہ رہا ہو یارو اساں نبی کریم دے ہاتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی، حضور دے پیچھے نمازاں پڑھیاں، حضور دے نال غزوات وچ گئے، اساں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات ویکھے، حضور دے کمالات ویکھے، تے رسول اللہ نے اج جڑا بیان فرمایا ہے کہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے۔ ایک صحابی حضور دی بارگاہ انسو بہاندا بہاندا حاضر ہو گیا، اے سونیا تساں فرمایا ہے جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑی عزیز تے بڑے محبوب ہون گے، حضور کیویں عزیز ہو گے کیویں محبوب ہو گے؟ حضور اللہ کے سا تواڈے ہاتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی، حضور تواڈے پیچھے نمازاں پڑھیاں، حضور تواڈے نال غزوات وچ گئے ہاں۔ اوے دنیا والیو میرے کریم نبی نے فرمایا اے صحابہ تواڈے وچوں کسے کلمہ پڑھیا ہے میرا حسن دیکھ کے، کسے کلمہ پڑھیا ہے میرا کردار دیکھ کے، کسے کلمہ پڑھیا ہے میرا جمال دیکھ کے، کسے کلمہ پڑھیا ہے اوے معجزات دیکھ کے، کسے کلمہ پڑھیا ہے اوے صحابہ میری زندگی میں احوال دیکھ کے انہاں نوں میں عزیز کیوں نہ آکھاں جنہاں مینوں ویکھیا بھی نہیں ہونا، بن ویکھیا نالے کلمے پڑھن گے نالے اپنیاں جانا میں محمد تو قربان کر دیں گے۔ اللہ اکبر یا حضرات توجہ، حضور فرماتے ہیں بن ویکھے نالے میرے کلمے پڑھن گے نالے اپنیاں جانا میں محمد آکو صلی اللہ علیہ وآلہ وسلم کو قربان کرن گے۔ اسے مقام تے شاعر نے بڑے کمال لی عکاسی کر گیا کیا ہے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دین متین نو پروان بھی چڑھایا اور نال نال سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوگاں نو اندھیرے چو کٹ کے تے روشنی دی طرف مائل کی۔ مکی زندگی کے اندر حضور نے جنیاں تکلیفاں چلیاں نے تے جنیاں پریشانیاں چلیاں نے، کوئی ایسی گلی تے ایسا بازار تے ایسا علاقہ نہیں سی جتھے دشمن مصطفیٰ نہیں سن، لیکن ہر مقام تے پہرا دین والی صرف ایک کشتی سی، عمر چھوٹی سی کام بڑا سی۔ جے توفیق اللہ دیتی ہے تو سبحان اللہ کہہ لو۔ مینوں پتہ تسی سارے غوث کتب سنن والے اسی تے فقیراں دے منن والے، جے توفیق ہے تے ذرا اچھی سبحان اللہ بھی آکھو۔ ایک کشتی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دائیں بائیں چلن والی تے پیچھے پیچھے چلن والی ایک ہی ہستی جنہ پہرا دیتا تے مکے دے کافر بھی پوچھنے کون ہے، جڑا کوئی نواں آئے تے مکے دے کافراں نوں پوچھے کون ہے، انہاں کہیا ہے کوئی عام نہیں، ایدا نام مولا علی ہے کائنات علیو جن نے پاک رسول دے پیچھے سب تو پہلا نماز بھی ادا کی تھی۔ او دو ہستیاں ایک دا نام
ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ ہے تے دوسرے دا نام شیر خدا مشکل کشا تاجدار حالتا اسد اللہ ید اللہ کون حضرت مولا علی ہے اللہ اکبر کبیرہ۔ اور مدینہ تو رسول کے اندر سرکار جی تو تشریف لے آئے، حضرات اتھے آ کے آسانیاں تو ہوئی، لیکن مدینہ پاک دے اندر سرکار شب و روز امت واسطے نال بخشش دی دعا بھی سرکار نے جاری رکھی، یا اللہ میری امت رحم کری، امت رحم کری، امت رحم کری۔ ایک دن سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نو امت دا اینا غم لاحق ہویا، سرکار نے کھانا پینا چھوڑ دیتا، مدینہ پاک نو بھی سرکار نے خیر آباد کہہ دیتا۔ بس یہ دیتے ہی میں اختتام کروں گا، توجہ دے آجے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم مدینہ تو رسول دی وادی چو نکلے باہر، تو احد پہاڑ وال جائیے نا، تے دائیں جانب ایک پہاڑ ہوندا ہے، اس پہاڑ دے اوتے ایک غار ہے، اس غار نو غار سجدہ کیا جاتا ہے۔ میں اس غار دی زیارت کی تھی، گورنمنٹ آف سعودی عرب نے اتھے موبلائل ڈولیا، کالا تیل ڈولیا اتھے ہیں۔ اس کے باوجود انہاں پتھراں چوں انج خوشبو ہوندی ہے پئی جویں سونا ہون اٹھ کے واپس گیا، انی خوشبو انہاں پتھراں چوں ہیں۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس غار کے اندر داخل ہو گئے، تے میرے کریم نبی نے جبین نیاز نو جھکا لیا، اللہ دے حضور دعا پہ کر دینے، اللہ میری امت رحم فرمائی، آسانی فرمائی۔ کائنات علیو سارا دن گزر گیا، رات گزر گئی، اگلا دن بھی پیا گزر گئے، دوسری رات آ گئی، رات بیت رہی ہے، حضور دعا فرما رہے ہیں، دوسری رات بھی گزر گئی، صبح پھٹ گئی۔ دنیا والیوں میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام سب پریشان نے، کوئی گلیاں چ رو رہی ہے، کوئی مکان، کوئی بازار وچ۔ اج تیسرا دیہڑا حضور نظر نہیں آ رہے، تے مخدومہ کائنات نور نظر مصطفیٰ جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نجیرہ صدیقہ عتیقہ نور نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، آپ نو بھی تیسرا دیہڑ آئے، کھانا تناول نہیں فرمایا، کہ مخدومہ کائنات بھی بڑیاں پریشان ہیں، حضور نظر نہیں آ رہے۔ کائنات علیو گلیاں بازارہ چلان ہو گیا، سارے صحابہ مسجد جمع ہو جاؤ، جمع ہو گئے۔ ایک صحابی نے کیا، او یارو جاؤ انہاں گلیاں بازاراں وچ پھیل جاؤ، جیڑی گلی چو خوشبو آئے گی سمجھیا جے سونا اتھوں دی گزر کے گیا۔ کرو تلاش سرکار دی، صحابہ نکلے حضور دی تلاش واسطے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے میں حضور نو لبن لگ پیا، ایک گلی چو نبوت دی بینی بینی خوشبو پئی آ گئی، تو میں اس گلی چ چلدا گیا تو پہاڑی علاقے احد پہاڑ وال نکلنا شروع ہو گیا۔ او جڑی غار سی نا جدے وچ حضور تشریف فرما سناندا، اس پہاڑ دے نیچے ایک یہودی بکریاں پہ چراوے، تے میریاں اکھاں نم سن، کدے واسطے؟ حضور واسطے۔ خواجہ فرید کوٹ مٹن دا تاجدار بولیا، انہیں آکھیا اونچیاں لمیاں اللہ لکھ جوراں تے پتر جنا دے سا ابے
اور جس نو میریاں اکھی یا ڈھونڈن او نظری نہ آوے او سجم سجیاں اے گلی یا دیس تے بیڑا کھامنی آوے او یار فریدہ اسیو تھے کی وسینا جتے یار نظر نہ آوے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اس بابے نو آندے نے بابا ایتھوں کدھروں میرا محبوب تے لنگدا نہیں ویکھیا انہیں کہا میں تیرے محبوب نو نہیں جاندا اپنے محبوب دا قد کاٹ جسامت شکل و صورت حلیہ نا عطا پتہ تھاں ٹھکانہ بیان کر آزم چشتی نے تھے بڑی پیاری بانڈ کڈی ہیں اے جڑے بندے بولن دے نے اللہ نے مدینے بلائے ہیں ماشاءاللہ تو تے پتر ستمایا تو تے بول ہی نہیں سکتا نالے چشتی دی تقریر جو بندہ بولدا ہے جدے اندر جگرا ہو جڑے بندے نے سوشل میڈیا چلانا ہے ساری رات تے 2:30-3 بجے جدی اپنی جان نکل جانی ہے انہیں چشتی دی تقریر چ کتھوں بولنا ہے چشتی دی تقریر وچ وہی بول سکدا ہے جدے اندر ممتاز قادری وسدا ہوئے تسی چیک کر لو ہن بھی تقریر جڑا تقریر چ بولے تسی سمجھا جے گھر بھی بولدا ہے جڑا چشتی دی تقریر چ نہ بولے جڑا بڈھی اگے نہیں بولدا انہیں چشتی دی تقریر چ کتھوں بولنا ہے تسی تے پتر سارا دن فوناں تے لگے رہندے نا تہاڈے کول تے بولیا نہیں جانا تسی تے مجبور ہو ہیں نالے فرنٹ تے بہن والے سانوں پتہ ہوندا ہے کس کیٹاگری دے مالک نے تسی تے بول ہی نہیں سکدے تہاڈی تندروں بولدی ویسے ہی بند ہے تسی نہ بولیا جے تسی اچھی آکھو سبحان اللہ ساڈے کچھ بندے سمجھتے ہیں کہ مولوی نے کمی ہوندے نے کمی جڑا علماء نو کمی سمجھے میں انہوں اپنے پیر دی جتی دی نوک تو ٹھڈا مار کے پرا سٹنا اے علماء کمی نہیں ہوندے کمی وہ ہوندے نے جنہاں نو دین دی خبر نہ ہوئے جنہاں نو دین دی سمجھ نہ ہوئے حضرت معاذ بن جبل رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا معاذ بن جبل تو میرے دین دا عالم ہے کہ تینوں میں دین دا عالم بنا کے ٹورن لگا یمامہ دے اندر تے جا جا کے لوکاں نو اللہ دا ڈر بھی سنا تے میری رسالت دا پیغام بھی دے اتنا سبق ہی تیرے لیے بڑا ہے پھر پتہ نہیں میری تیری ملاقات ہوئے کہ نہ ہوئے تے صحابی دی اکھاں چوں اتھرو نکل آئے سونیا جے تو نہیں لبنا میں تے تو جانا ہی نہیں میں تے نہیں جانا حضور فرمایا نہیں تینوں میرا حکم ہے چل یمامہ چ جا کے دین دی چوکیداری کر ہیں حضور نے فرمایا تیری سواری کتنے حضور او باہر بدی ہے فرمایا لے کے آ صحابی گیا لین سرکار بھی پیچھے پیچھے ٹر پہ وہ سواری لے کے آ رہا ہے ادھر سرکار نہ ہوئے جدو قریب آمنے سامنے ہوئے نا سرکار نے انج کر کے دی سواری دی مہرہ پھڑ لی فرمایا معاذ بن جبل ذرا اتے بہ میں ساری رات بھی تقریر کرتا رہا تو قاری شاد نے گل نہیں کہنی چشتی صاحب چھڈو یہ راہ والی میرے بھی ہمسائے انہوں نے پتا کہ چشتی صاحب ہوں بیٹھے تو تسی بھی بولو یہ ہن باری ادو لبنی جدو تساں بولنا توجہ سبحان میں نہیں انہاں دا کوئی قصور ٹھیک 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 تو اس واسطے حضرت معاذ بن جبل دی سواری دی مہارا پڑھ لیا سرکار فرمایا معاذ اتے بہ معاذ بہ گئے حضور چھڑ دیو مہارا میں چلا جانا سرکار نے فرمایا نہیں معاذ تیری سواری دی مہارا میں پھڑ کے چلنا چاہنا تے معاذ دی اکھاں چوں آنسو نکل آئے تے سرکار دو عالم مہارا پھڑ کے ٹری جان ٹری جان ٹری جان غلام آندہ حضور مہارا چھڑ دیو میں ٹر جانا میرے کریم نبی نے فرمایا معاذ پتائی تیری مہارا میں کیوں پھڑی آنے
حضور کیوں پھڑیاں نے؟ میرے کریم نبی نے فرمایا او معاذ تو میرے دین دا عالم ہے، میں اپنی امت نو سبق پیا دینا۔ اے لوگو میرے دین دے علماء نو حقیر نہ جانیا جے، اے ہونے جنہ دی سواری دیا مہاراں خود مصطفیٰ نے پڑھیاں ہوئی۔ رہی گل حضرت حسان بن ثابت دی، حسان بن ثابت نبی دے دین دا عالم، شریعت دا محافظ، ادھر تے گفتگو کرا بڑا طویل موضوع، لیکن میں عرض کر رہا اس یہودی بابے ریا کیا اے آن والی ابو ہریرہ دس تیرے محبوب دی نشانی کی ہے؟ عطا پتا تھا ٹکانا قد کار جسامت شکل صورت حلیہ بیان کر، لاہور دا کلندر داتا صاحب دی نگری چ رہن والا آزم چشتی بڑے کمال دی گل کہہ گیا ہے۔ آزم چشتی آندا ہے کہ تو اجے میرا محبوب بنتی تھا، جنوں ویکھ کے اے چن شرما اوے تے سیر کرن نو سارا گلشن شیش نوا ابے تے چٹے رکھے او قدم زمین کے اتھو دھرتی لفدی جا ابے تے جیو کھولے اول زلفان دے تیرا گی رہا پل جا ابے اتابا یہ دا حسن نبی دا جدی چال چلی نا جا وے آسم یہ دا سونا ماہی کتے ہوری نظر نہ آوے۔ میرے محبوب دیاں یا غوث اعظم دستگیر میرے محبوب دی نشانی یہی چہرہ ہے ودوہا دا، زلفانے واللیل دیاں، دندان نے یاسین دے، جانے والامر۔ حضرات وہ اندھا میں تیرے محبوب نو نہیں جاندہ، ابو ہریرہ اندھر میں دو چار قدم ٹریا، بس بات میں کلوز کر رہا توجہ دیا جا، اندھر میں دو چار قدم ٹریا، میں نے اندھر گل سنی، میں قریب ہویا، میں نے اندھر 3 دن ہو گئے نہیں، ایتھے میں بکریاں لے کے آریاں اج تیسرا دن اس مواجرے نو میریاں بکریاں کے گاس کھان دیا سن، گھر جا کے پانی دے ماں تے پین دیا سن، پر اج 3 دن ہو گئے نے نہ گاس کھان دیا نہ پانی پی دیا۔ او تے کخارے اس گار دے وچوں کسے دے رون دی آواز ہوندی ہے، میریاں بکریاں اس گار دے منہ اگے جا کے سر جوڑ کے کھلوتیاں رہندیاں نے، انج لگدا ہے جی میں رون والے دے غم وچ شریک ہوندیاں نے۔ اوے دنیا والیو ذرا توجہ جانا، جناب ابو ہریرہ نے ہاتھ بن لے، اے بابا اور اس گار دی گل سنا۔ بابا آندا کوئی بڑے درداں نہ روندا ہے، ایک لفظ دی میں نو سمجھ آندی ہے، کوئی رو کے آندا ہے امتی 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 دی الفاظ کوئی بیان رو رو کے کر رہا ہے۔ ابو ہریرہ دے نے بابا تو آنے میں تیرے محبوب نو نہیں جاندا، پر بتا دے محبوبہ دا پیا تسنا ہے۔ جناب ابو ہریرہ چڑھے پہاڑ دے اوتے ویکھیا تے غار وچ حضور
جبین نیاز میں چکا کے دعا کر رہے ہیں. جناب ابو ہریرہ بڑی عرض منت سماجت کی تھی, حضور نے سر انور نہ اٹھایا. جناب ابو ہریرہ واپس آئے, مدینے آ کے سب نے دسیا, لوگ جمع ہو کے سارے صحابہ گئے اس پہاڑ دے اوتے, سب نے منت سماجت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی, جناب فاروق اعظم, جناب سب نے عرضہ کی. سرکار نے پھر بھی سر انور نہ اٹھایا. سارے صحابہ جمع ہو کے نا پتہ کدے ول آئے, جناب مولا علی, جناب شیر خدا دی بارگاہ چاہنے نے, یا علی حضور پاک اپنی بیٹی دی گل نہیں موڑن گے, تسی ذرا جاؤ تے جناب زہرا پاک نو نال لے آو, تے تسی تے جناب زہرا غار وچ داخل ہوو تے حضور دی بارگاہ چرس گزار ہوو. دنیا والیو جناب شیر خدا گھر تشریف لے آئے, جناب زہرا پاک نو دسیا تے جناب سجدہ کائنات مقصدہ کائنات مخدومہ کائنات نے تطہیر والی چادر اوڑھ لئی تی عورتاں دے جھرمٹ دے اندر تشریف لے آئیاں تے غار دے اندر داخل ہوئیاں تے جناب شیر خدا دی پیچھے داخل ہو گئے تے جناب زہرا پاک نے حضور دے قدمہ پاکاں نو ہلا کیا سونا سر سجدے چ اٹھا لو, سارے غلام بھی پریشان. اج تیسرا دیار ہے تہاڈی شہزادی نے بھی کھانا تناول نہیں کیتا, حضور تساں بھی کوئی چیز تناول نہیں فرمائی تے میرے کریم نبی نے سر سجدے چ نہیں چکیا. حضور دعا فرمائی جا رہے ہیں, جناب زہرا پاک نے سر سجدے چ رکھیا, جناب مولا علی شیر خدا نے رکھیا تے عرض کی کر دے نے, اے مولا میں زہرا علی تیری بارگاہ چ التجا کر رہا, جڑی نبی دی امت نو گناہاں دی سزا کل قیامت والے دیارے دینی آ, او میں زہرا علی نو دے لئی, پر نبی دی امت نو ساڈیاں نیکیاں دا اجر دے کے جنت عطا فرما دئی. پاک رسول نے دعا کلمہ سنے, حضور نے سر سجدے چ نہیں اٹھایا, جناب زہرا پاک اٹھ کے بیٹھ گئیاں, اپنی چادر مبارکہ نو پکڑ لیا کہ عرض کرن لگیاں, مولا حضور نے سر نہیں اٹھایا, ہن چادر اتار کے دعا. رب قدیر نے فوری فرمایا, جبریل جلدی جا, اگر زہرا دے سر تو چادر اتر گئی قیامت تو پہلے ایک بہت بڑی قیامت لگ جانی ہے. جلدی جا محبوب نو کہہ سونیا, زہرا دی چادر تو پہلے تسی سر سجدے چ چک لو, اسی وعدہ کرنے ہاں ادھی امت نو بغیر حساب تو اسی جنت وچ داخل کر دیاں گے, چونکہ اس دعا وچ ہن ساڈی زہرا بھی شامل ہے, نال علی بھی شامل ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے سر سجدے چ اٹھایا, جناب زہرا پاک دے سر تے دست شفقت رکھیا, فرمایا جناب زہرا چلو گھر. عورتاں دے جرمٹ وچ جناب زہرا پاک واپس, پاک رسول اللہ جدو باہر آئے ہائے تے نال شیر خدا تے کلہم صحابہ انج ٹک ٹکی بن لئی, انج لگدا جویں اج مدتاں بیت گئیاں نے سونے نو ویکھیا تے صحابہ ٹک ٹکی بنی تے دیدار مصطفیٰ کر رہے ہیں. بس اتنے ہی اینڈ ہے, توجہ دیا جائے. عاشقاں دے سلطان سلطان العارفین فرماندے نے, اے تن میرا چشم ہوے, اے تن میرا اے چشم ہوے, تے میں مرشد ویکھنا رہ جا ہوں لولو دے
مڈ لکھی لک چشمے ایک کھولا ایک جان اتنا ڈٹھیا اے صبر نیا وے اور کدے ول اے جان مرشد دا دیدار گئے باہو اے منو لاکھی کروڑا ہاں جان اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے تو آڈے کے ہاتھ بن کے گزارش ہے اے ویکھو نماز پڑھیا کرو ماں باپ دے پیر کٹیا کرو اوے بہن پراواں دا حق نہ کھایا کرو ہمسایہ نو تنگ نہ کریا کرو روزانہ پاویں چھوٹی سورت پڑھ لو قرآن دی ایک سورت روزانہ پڑھیا کرو پھر ویکھیا جے برکتاں کنیاں ہوندیاں نے اللہ تعالیٰ سادات دا سایہ ہمیشہ ساڈے سینہ تے سلامت رکھے اور انہاں دے صدقے ساڈی دنیا بھی اللہ بہتر فرمائے تے ساڈی آخرت بھی اللہ بہتر فرمائے وما علیہ الا البلاغ